بیت اللہ نہ خالی چھڑ دیو، واللہ اللہ فی الجہاد باموالکم وانفسکم والسنتکم فی سبیل اللہ۔ اور یہ کیا بیٹا سن لو، اللہ تو ڈرنا دے، اپنے مالاں تے جاناں تے زباناں اللہ دے رسے جہاد نہیں چھڑ پینا۔ ہن ساری دنیا تلی ہے بے جہاد مسلمانوں بھول جائے نا۔ سارے بڑے دانشور پیدا ہو گئے جنہوں بڑیاں رقماں ملدیاں ادارے کہ مسلمان نہیں اسلام تے امن دا دین ہے، امن دا دین ہے لمے پی جاؤ چھتر کاندے رہو بھی امن کر بالکل اسی دنیا امن قائم کر دیں پر اپنے زور نہ بدماشی نو کچل کے ساری دنیا نے شرافت نہ رہو، عیسائی بسو ہندو بسو، اے نہیں کوئی بھی ساڈا امن اسی مار کھاندے رہیے، دنیا سر تے سردار بنی رہے، یہو جہ امن پائی جنوں چاہیے وہ مبارک ہوئے انہوں۔ مسلمانوں یہو جہ امن دی کوئی ضرورت نہیں، اسی وہ امن ہے جڑے اپنی طاقت نہ قائم کران گے، نہ کسے تے ظلم ہوگا نہ ساڈے تے۔ فرمایا بیٹا اپنے مالاں نال، اپنیاں جاناں نال، اپنیاں زباناں نال جس ذریعے نہ بھی اللہ دے دین دا پرچار کر سکے، جہاد جاری رہنا چاہیے۔